ایران امریکہ حتمی معاہدے لئی 60 روزہ روڈ میپ منظور۔ پاکستان دی میزبانی وچ امریکہ ایران مذاکرات دا پہلا دور مکمل، مشترکہ اعلامیہ جاری۔ مذاکرات دی نگرانی لئی اعلیٰ سطحی کمیٹی دے قیام تے اتفاق۔ قطری وزارت خارجہ دے مطابق آبنائے ہرمز وچ جہازاں دی آمد و رفت لئی رابطہ لائن قائم۔ ایٹمی پروگرام تے پابندیاں توں متعلق ورکنگ گروپ قائم کیتے جان گے۔ لبنان جنگ بندی دی نگرانی لئی سیل قائم کیتا جائے گا۔ امریکہ نال مذاکرات وچ پیش رفت، ایران دے کجھ منجمد اثاثے بحال۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا کہ ایران لئی تیل تے پیٹروکیمیکل دی برآمدات تے پابندیاں ختم کر دتیاں گئیاں۔ آبنائے ہرمز تے بحری ناکہ بندی اٹھا لئی گئی اے۔ ایران دی ترقی تے تعمیر نو دا وڈا منصوبہ شروع کیتا جاوے گا۔ وزیراعظم شہباز شریف نے مذاکرات نوں عالمی امن لئی اہم موقع قرار دے دتا۔ آکھیا، فیلڈ مارشل عاصم منیر دا مذاکرات لئی اہم کردار اے۔ اسیں مل کے دنیا وچ اتحاد قائم کر سکدے ہاں۔ امریکی نائب صدر جے ڈی وینس دی پاکستانی قیادت دی کھل کے تعریف۔ آکھیا، عاصم منیر عظیم ملٹری لیڈر نیں، اوہ نہ ہوندے تے اج اسیں ایتھے نہ ہوندے۔ وزیراعظم پاکستان صدر ٹرمپ تے میرے قریبی دوست نیں۔